صحیح تاں۔ ہائے اللہ۔ چھیتی چھیتی چل مینوں وی۔ السلام علیکم اماں۔ السلام علیکم اماں۔ اماں، روٹی دے دے، بھکھ بڑی لگی۔ مکو، تینوں پتہ اے نا، روٹی میں کتھوں تہانوں دواں؟ اوہ سویر دا نکلیا مصالحہ تے گوشت لین، جیہڑا اجے تیکر واپس نئیں آیا۔ لاہمے اوہدے آ گئے نیں، اوہ آپ نئیں آیا۔ تے ہن اسیں کی کریے؟ ہن تسیں کی کرنا؟ ہن مینوں کی پتہ، ہن آئے گا تے ہن اوہنوں پچھنا کہ اسیں کی کریے، اسیں کی کھایا کریے، ساڈے جوگا تے کچھ گھل دیا کر۔ نہ ساڈے گھر بتی اے، نہ ساڈے گھر پانی اے، تے اسیں تد کر کے تے اوتھوں آندیاں نئیں ہیگیاں وے، ایس کر کے کہ ساڈے گھر کیہڑی بتی بُتی ہیگی اے وی۔ اینی بے عزتی کیتی اوہنے میری، کڑیاں منگا، کڑیاں منگا۔ ایہہ نئیں پتہ بھئی کڑیاں نے آن کے کچھ کھانا مرنا وی اے۔ کڑیاں بھلا ایتھے آ کے کی اسیں نھیریاں چ بہہ جائیے؟ نہ کتے بتی، نہ پانی اے، نہ توں کتے روٹی بنائی اے ہئیے۔ میں تینوں کنی دفعہ کہیا کہ توں اپنا بندہ بدل لا۔ ایہدے تے کی تینوں حاصل ہوندا اے؟ بندہ بدل لواں، اوہ ایس توں وی ودھ نکل آوے۔ ہن تہاڈے بندے لبھاں کہ اپنا لبھ لواں؟ توں پہلے تے اپنا لبھ، سانوں کچھ حاصل تے ہووے نا اوہدے چ۔ نہ بتی لوا کے دیندا، نہ کچھ ہور کردا وے۔ سانوں گھر تے صحیح لبھے گا نا، بتی والا لبھے گا، ویکھاں گے ٹی وی پے کے، تے کتے جان جوگیاں تے نہ نا ہوواں گیاں، کھان چنگا لبھے گا سانوں۔ آؤندا اے نا تے ایہنوں پچھو بھئی ایہنے کی کرنا ساڈے نال۔ میں تے بڑی ستی پئی آں ایس بندے ہتھوں نا، تے ایہنوں بدلاں گے وی تے لوکاں نے ایہو ای کہنا، لوکاں کہنا، "لو جی، پچھلی عمرے خصم بدل لیا۔" نئیں کہندے لوک۔ امی، ماموں کدوں آیا اے؟ ہیں؟ مینوں تے 2 گھنٹے ہوئے نیں آن کے بیٹھا۔ اوہ وی تہاڈے پیو نوں ملن آیا۔ اسیں ویکھیا ای نئیں۔ اوہ ہیگا تے ویہلا ای اے تے ایہناں اگے کہن دے، اگے کہن دی نا کوئی کھان لئی، میں وی پچھن ڈیا کہ کوئی روٹی روٹی، کوئی چکر نئیں۔ اوہ کہندی کچھ ہے ای نئیں تے کھواواں گی تے۔ ماموں، آنٹی دا کی حال اے؟ سنا، کی حال اے؟ آنٹی دا سنا وی۔ اوہ ٹھیک ٹھاک نیں سارے گھر ای۔ اوہنوں کھوایا ای کچھ ماموں نوں؟ سویر دا آیا اوہ۔ ماموں تیرا، ایہنوں کی کھواؤنا؟ اوہ تے مینوں کہندا، میں تے روٹی کھان آیا تے ہن میں ماموں نوں کتھوں روٹی دواں؟ ویکھ لئی ہن آپے ای، ویکھ اوہ وی کھان آیا وے ساڈے گھروں۔ تے اگوں ویہلا لبھ گیا تہانوں۔ اگوں پیو تہاڈا ایہو جیہا ستھرا وا، کسے نوں آیاں نوں اسیں پانی نئیں پچھ سکدے۔ ہیں، اوہ سردار آ کے اینی بے عزتی کر کے گیا۔ ایہنے فون کیتا، فون چ ایہہ کہیا، کڑیاں بلا لا، کڑیاں بلا لا۔ ایہہ نئیں پتہ بھئی کڑیاں نے کچھ کھانا مرنا وی آ۔ السلام علیکم۔ چاچو، ککی کدھر اے؟ بس ککی تیرا سویر دا باہر نکلیا وا، آیا ای نئیں گھر اجے۔ باجی، 6000 روپیہ لینا اے۔ لے۔ تے 3 مہینے ہو گئے نیں، روزانہ ای ایہی لارے توں لارا۔ تے مہربانی کرو، اگر ہو سکن تے دے دیو، نئیں تے جتھے ساڈے ہتھ چڑھ گیا، فیر اسیں آپدا جیہڑا وی ساڈے کول ہویا، اسیں کر لاں گے، یا رکشہ روک لاں گے، یا ایہدے کول پیسہ کھوہ لواں گے۔ جیہنوں جیہنوں لبھدا اے نا، اوہ ای اوہنوں پھڑ کے تے ایہنوں لے آیو۔ ایہہ بندے نوں سمجھ نئیں آندی۔ اگے مالک مکان بولدا گیا، اوہ میرے بھرا نے چک لیا وا ذمہ داری کرائے دی، ایہدا اوہ وی فکر لہہ گیا۔ تن تیرا دینا، تن کسے ہور دا دینا وا۔ پتہ نئیں ایہہ بندہ کی کردا پھردا۔ جتھے لبھدا اے نا، ایہنوں چک لوو۔ کوئی مسئلہ نئیں، اسیں جتھے جو ٹکر گئے، اسیں من نال جتھے ٹکر گئے، اسیں پھڑ لاں گے ایہنوں۔ بعد ایہہ نہ کہنا کہ بھئی تسیں کوئی زیادتی کیتی، کیونکہ پیسہ پا جیہڑا ہیگا، مجبور ہر کسے نوں ضرورت ہوندی اے، مینوں ضرورت ہیگی، میرے نکے نکے بچے نیں۔ تہانوں پتہ اے نا، دھیاں جواناں ساڈیاں نیں، ایہنوں اوہناں دا نئیں فکر۔ جوں سویر توں نکلدا، جوں سویر توں نکلدا، لوکی مینوں آ کے لاہمے دیندے نیں، اوہنوں کوئی فکر فاقہ نئیں ہیگا۔ پتہ نئیں کی ایس بندے نے کرنا وا۔ چلو مہربانی، ہن تاں فیر میں چلیا نے، تے صبح فیر گیڑا لا لویں جی، شام نوں آواں۔ تے شام نوں ملنا، سویر نوں کتھے تہانوں لبھدا، سویر 5 وجے نکل جاندا۔ اوکے، اللہ۔ پپی، ویکھیا ای نا، ہن تیرے بیٹھیاں بیٹھیاں کنیاں دے لاہمے آ گئے نیں۔ ہاں۔ میں تے اللہ دی قسم اکی پئی آں، پتہ نئیں کی کردا، ادھار چک چک کے لوکاں کولوں، پتہ نئیں کیہنوں کھوائی جاندا، کیہڑی ایہنے مار رکھی اے۔ انج ای کوئی 6000 والا آ گیا، کوئی تن والا آ گیا، کوئی دو والا آ گیا۔ ہن دس اسیں کی کریے، کیہڑے پاسے جائیے؟ اگوں کڑیاں نیں تے اوہناں دا ایہنوں فکر ای نئیں ہیگا بھئی میں کچھ کرنا۔ پروہنیاں دا آکھیا تے ویکھ تیرے سامنے کڈا اوکھا بولیا۔ ہاں، ایہہ تے اگے ای ویہلا ہیگا۔ میں تے تینوں پہلاں ای کہندا سی کہ ایہہ کتھوں تینوں لبھ گیا۔ لبھیا سی جدوں، اودوں تے چنگا ای سی، پتہ نئیں ہن ای کی ایہنوں بیماری پے گئی اے۔ میں تے نا آپ، میرا تے دل کردا میں آپ ای کسے پاسے چلی جاواں۔ ہن 50,000 روپیہ دینا سردار دا، اوہ تے ہن اوہنے ذمہ داری چک لئی اے۔ ظفر نے۔ ہاں۔ ہن ایہدے دوجے خرچے کون پورے کرے؟ ہاں، تے 6000 اوہ وی لین آ چھ اوہ وی لین آ گیا ہن۔ ہن اوہ ذمہ داری توں چک لے۔ میں ایہدے اگے پیسے کنی جگہ دے بھرے نیں، اگے ایہنوں LCD دے پیسے بھرے، اتوں ہن ایہنوں 10,000 روپیہ دتا کہ بئی ایہہ بتی اپنی لوا لا۔ تے ایہہ مینوں لگدا اوہ وی کھا گیا، بتی ایہدی فیر نہیں لگی، لتھی پئی سارا کچھ ای۔ جتھوں ویکھ لو ایہدے ای لاہمے، جتھوں ویکھ لو ایہدے ای لاہمے۔ کوئی آہندا اوتھے بیٹھا ای بڑھیاں نال، کوئی آہندا اوتھے بیٹھا۔ گھر آوے گا تے ساڈے نال اوکھا ہووے گا۔ کڑیاں نوں وکھرا کد کد پئے گا، مینوں وکھرا پئے گا۔ میں تے کسے کول نہیں اپڑدا، میں تے کسے کول نہیں جاندا۔ تے دس ہن اسیں ایہدا ہن کی حل کریے؟ ہن میں تے تہانوں وی نہیں کہہ سکدی، تسیں ایہو ای کہنا اسیں کوئی سہیڑیا وا۔ ہاں، ایہہ تے گل اے۔ لو جی، بندہ تہاڈا ہتھ آ گیا جی۔ چلو جی، فیر کوئی چن چڑھا لیا جے۔ مرغیاں وی چوری کرنے، ٹھیک اے۔ اسیں مالک آں تے ساڈے نال ای ایہہ کم کر رہیا، چیک کر لو۔ کوئی شرم ناں دی چیز ہے کہ نہیں تہاڈے وچ؟ اگے تھوڑے لاہمے آئے سی۔ اصیل مرغی کتھے اے؟ او میں تے کچھ وی نہیں کیتا۔ ہاں۔ پتا نہیں کون لے گیا وچ چک کے، تے چودھری صاحب کہندے نیں کہ توں ای لے گیا چک کے۔ چپیڑاں مارنیاں تیرے۔ ہاں دس، کتھے رہے او؟ نہیں چودھری صاحب، میں نہیں کیتی بس۔ اللہ دی قسم اے۔ ویکھ لو، مکر گیا، فیر بعد وچ منیا۔ دسو اوہناں نوں کی کیتا جے؟ تہانوں پتا نہیں لگدا؟ چودھری صاحب، میں بس اوہ جیہڑی مرغی سی نا تہاڈی، اوہ چودھری صاحب، تسیں نا، مہمان نہیں سی آئے تہاڈے اوہ دن؟ کدن؟ اوہ دن جمعے نوں۔ آہو۔ گوشت ولوں نہیں سی تسیں کہیا؟ آہو۔ جمشید، 1000 روپیہ لے پھڑ تے گوشت لے آ۔ ہاں۔ اوہ چودھری صاحب، تے اوہ والی مرغی سی نا اصیل، حلال کر کے میں تہانوں ای کھوا دتی۔ بیڑا غرق۔